الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد بسم اللہ الرحمن الرحیم فین آف کر سکتے ہو ہاں بس سارے کر دو موسم ٹھیک ہے بڑی اوکھی جی رات دے علی تو بعد دھیاں دی یتیمی دی دوجھی رات کیونکہ اوکھے حالات ذکر کرایا گئے وقت تھوڑا ہے بانیان دی انتظامیہ دی مجبوری ہے کی واسطے میں کوشش کریں نا دنیا دی کوئی گل کیتے بغیر جتنا ہو سنگے مصائب سنا سنگا 38 ہجری کوفے دا شہر وسدا ویلا تخت دے اتے تخت دا وارث بیٹھے صحابی موجود ان 17 پتر علی دے موجود ان ریت موجود ہے خوشگوار ماحول وچ خطبہ دین دی جھاتے اچانک علی شہنشاہ خاموش ہو گئے سمجھ آندی کوئی وقت خطبہ چھوڑ کے گھر دو ٹر پیں امام حسن بادشاہ برامہ سمیت بابے دے کولا کے آدھے بابا کوئی پریشانی ہے کہیں دشمن دا خوف ہے کہیں پاسوں کہیں دشمن دا حملہ ہونا لے حسن آدھے بابا وقت پریشان ہون دی ضرورت نہیں ساڑے نانے نال ہی کلی ہوندہ ہاتھ تے ان دی زمانے تے تک نہیں پوندی تے بابا آج تا 17 علی اساں توارے نال موجود ہیں کوئی دشمن حملہ کرنا لے تو بابا میں کو دسو سارا کو نگی نویساں آپ بھی نویساں تیرے چھوٹے پتر آن کو حکم دے ساں آدھ رستے دے وچ دشمن دا حملہ روکے سی دشمن کو برباد کر کے پچھاں تے ولسی تھوڑی جی چہرے تے مسکراہٹ آئی
میں ہوں وقت مطابق پڑھ سا، وقت جدوں کھلا وقت ہو سی تو میں تفصیلاً مکمل پڑھ سا۔ ہاں تھوڑی جی چہرے تے مسکراہٹ ہی تے فرمائندے نے میرے پتر تہاڈا بابا علی اپنی پوری زندگی دے وچ نہ کداں کہیں دشمن کول خائف ہوئے تے حسن موت میرے واسطے ایویں ہے جویں کم عمر بچے دا کھیل ہوندا ہے۔ بابا وقت پریشانی دی وجہ خاموشی دی وجہ ہن ایہو لفظ ہے جہدے چ میں ہر منہ چ ہے سننا چاہنا ہے اشارے دا لفظ پر جڑے سمجھ سن دے ہو۔ بابا پریشانی دی وجہ خاموشی دی وجہ فرمیندے میرے پتر خاموش میں ہی واسطے ہویا آج میں اب علی اپنے آپ کو وسدا ڈٹھے تے میں حد تو زیادہ خوش ہویا اپنی سلطنت تے اپنی رعایت تے تساں سارے پتراں تے اے سوچ کے خاموش ہو گیاں جو میں اپنے دل ہی چاک ہے جیویں میں کو ہر کہیں وسدا ڈٹھے ایک دفعہ میڈیاں دھیاں لگیاں کیوں بھئی گجران لے ہو جوانوں بزرگوں یہ مشکل گال ہے ہاں کیا دھیاں پیو دے شہر نہیں آندیاں کیا بھیڑاں بھیراواں دے گھر نہیں آندیاں کوئی مشکل گال ہے باوضو کھنا بڑیاں اوکھیاں جیاں راتن سامنے حسین دی قبر ہے گواہ بنا کے پیا نہ گال مشکل نہیں پر او پتر جڑے تھوڑی دیر پہلے کائنات نہ لڑن واسطے تیار ہیں نا بابے دی اے گل سن کے سر جھکا کے سارے رومن لگ گئے علی فرمیندن میں اوکھی گال تا نہیں کیتی میں مشکل گال تا نہیں کیتی روندے کیوں ہو مشکل کشا دے پتران دیاں اکھاں وس پئیاں تے ستاراں دے ستاراں یک زباں ہو کے آدن بابا مشکل در مشکل زینب تے سفر جوڑ ہے اے جگر علی ہے جڑی تھوڑے منہ چ ساڈی بہن تے سفر اے کوئی جوڑ ہے بابا اس نو ٹھیک کر سکدے ہو بھائی کوفے تے مدینے دا فاصلہ دیکھو ہاں اتنے ٹھیک کر دو آتمداری بھی ہونی ہے 11 تک میں پڑھ لوں اچھا کوشش کری کہ دوا سٹیل کر دے ساڑی بہن تے سفر کوفے تے مدینے دا فاصلہ دیکھو تے بابا وہ تو اتنی نفیس ہے جو نانے دی قبر تے بھی سیاں کڑھ کے میں دی
مسلے تک دئیاں دے آسرے تے ویندی ہے ایڈا لمبا سفر کیویں کرے سی فرمائے میرے پتر یہ تو تواڈے بابے دی حسرت تے ایہو تو میں علی چاہنا آج اتنا سفر تواڈے آسرے تے کرے او جڑے قدر کر سکدے ہو فرمائے اساں وقت دے ویندے پتہ تا نہیں لگدا ہو سکدا ہے کداں کلا آونا پو میں چاہنا میڈی تے تواڈی زندگی دے وچ انہاں راہاں کو دیکھ گھنے اچھا بابا حکم تو انکار نہیں ویندے درخواست تواڈی پیش کریں میں حکم اگوں تو اندی اپنی مرضی بابا مانوی بنے ایڈا سفر کیڑی سواری تے کرنے فرمائیں سواری بھی میں دسنا سفر دی ترتیب بھی میں دسنا بابا کیڑی سواری فرمائیں سواری ہووے محمل محمل تو سارے سمجھتے ہو نا اٹھ اتے پلان اتے کچاوا وط پردے داراں دا پردہ جتھاں ازل دے پردے دار سفر کریں ایک آدن محمل سواری ہوئے محمل انہاں مخصوص ایامیں دے وچ کہیں دے منہ چو حالے تک ہائے نہ نکلی ہوئے یقیناً کال حالا نہیں بھی ذکر سن دے تواڈا گزرا ہو سی باویں جیڑے ہو جہیں اوکھے حالات ہوویں یہ تواڈا بہن دسیں دے تساں دل وچ درد رکھ دے ولی دیاں دھیاں دی یتیمی دا کیونکہ اے جڑا عرصہ دے وچ بندے اپنے جنازے چھوڑ ویندے یہ تواڈی عشق یہ تواڈی عقیدت سواری محمل مہاری او تلاش کرائے جڑا اکھاں تو نابینا ہو کنا تو ایڈا گھاٹ سندا ہوئے تساں اچا بول کے رستہ دسو سفر دی تھکاوٹ دی وجہ تو میری آلیا کہیں بھین بھر جائی نال بولے میری دھی دا آواز اندے کان نہ سن باقی تساں ہونا میرے 17 پتر 15 میرے پتر اپنے گھوڑے میری دھی دے محمل دے یا سجوں ٹرے یا کھبوں ٹرے دو میرے بچڑے محمد بن انفیہ تے عباس تو آپ کو حکمان پیا آدھا تساں اپنے گھوڑے نہ سجوں ٹورنے نہ کھبوں ایک 2 میل اگو ٹرے سی ایک 2 میل پچھوں ٹرے سی ایک پچھوں آوان والے قافلے کو آکسی جلدی ہے تراہ تبدیل کر ونجو این راہ نال علی دیاں دھیاں سفر ایک اگو آوان والے قافلے کو آکسی ہونی رستے نال سفر نہ کرو این رستے نال او پیاں دیئے جندہ بابے کولوں بھی پردے باقی حسن اے نہیں جو لمبا سفر ہے جلدی مقامن ہے میری دھی دی زندگی دا پہلا سفر ہے جلدی نہ کرائے جتھاں تھک پوے قیام کرائے جتھاں قیام کرائے قاصد بھیج کے میں کوئی اطلاع دی وے میں کو پتہ لگدا راوے میری دھیاں دے دیر کتھاں لگے ہوں باقی سارا سفر مکا کے کوفے دے 5 میل بہرا کے قیام کرائے اپنے شہر وچ اپنی دھیاں کو میں علی اپنی مرضی نال گھنا سی یہ ہے پہلا حصہ سمجھ آ گئی ساروں کو بابے دا حکم سن کے تاریخ دیے اگلے دن ہی
علی دے 17 پتراں مدینے دو سفر شروع کیتا. انہوں علی شہنشاہ دھیاں دی رہائش دا گھر اپنے ہتھاں نال تعمیر کرنا شروع کیتا. یہ گھر آج بھی موجود ہے. نقشہ وہ ہے کوئی گئے ہو تو میری گواہی نہیں ہے جی میں علی شہنشاہ بنایا تے سارے دا سارا اپنے ہتھاں نال. ایک نہیں ایک صحابی سوال جو کیتا مولا لباس تے مٹی لگی ہوئی ہے کوئی مزدوری کریں دے ہو؟ فرمایا نے ہاں میں گھر تعمیر پیا کریں دا میں علی دی غیرت پیا رسینا. آدن مولا ایڈے نوکران دی موجودگی تساں مزدوری کیوں کریں دے ہو؟ تو رو کے فرمایا ہاں نے وہ میری دھیاں دی رہائش دا گھر ہے میں علی دی غیرت برداشت انہاں دیواراں تے کہیں غیر دا ہاتھ ہی لگے جتھا میری آلی آرام ہے. وقت جڑا گھر بنایا نے اندے صرف کمران دی نہیں حویلی دی بھی علی چھت دیتی. باشعور لوگ بیٹھے ہو حویلیاں دیاں چھتاں نہیں ہوندیاں. میرے بزرگاں یہ 70 پڑھی گئی تو میں انہاں تے سوال کیتا بابا علی شہنشاہ آخر حویلی دی چھت کیوں دیتی؟ تو رو کے آکھانے بچڑائیں واسطے چھت دیتی آنے کداں میری آلیہ بہراب آوے وضو واسطے ہی چادر ہٹاوے تا کہیں پرندے دی نگاہ ہی میری دھی دیوانا جنب. ذاکری دے چھوٹے چھوٹے لفظ ہوندن چھوٹے چھوٹے اشارے ہوندن. ذاکر کوئی نہ کوئی کڑی ملیں دے جس نال تساں داران دی اکھاں دے وسن دا سبب بن دے. جڑے چپ کر کے بیٹھے ہو میرا تواڈے تے سوال ہے جائیں علی کو دھی دا پردہ اتنا پیارا ہا این کوفے دے وچوں والے کیویں برداشت کیتا ہو سے جنہ 6 لاکھ دے مجمع چا دی ای چادر دے وہ کلی نا میریاں بھر جائیاں میرے نام. میرا بابا تے تھا میں کوئی شہزادی بنا کے گھنا ہے. بس بھئی بھراواں سفر مکایا مدینے دے 2 میل بہرا کے قیام کیتا نے. زہرین دی نماز دا ویلا امام حسن بادشاہ جماعت کری. ایک نوکر کو آدھنے لگا من ساڑھے دروازہ تے وانی کے اعلان کر کے دسا چا علی دے 17 پتر مدینے دے بہر پہنچ گئے تے آج دیگر تک اپنے اپنے گھروں چ پہنچ ویسن تاکہ ساڑھے پردے داروں کو پتہ لگ ونے. جب نوکر اعلان کیتا مقدمین پڑھ دے ہیں میری سین جناب سید عالیہ سر تے چادر رکھی ہک ہک بھین ہک ہک بھرجائی ہک ہک ماں دے دروازے تے ون کیا دی آج میری کوئی ماں میری کوئی بہن میری کوئی بھرجائی میرے بھراواں دا کھانا نہ پکاوے. میں عالیہ دی حسرت میں اپنے ہتھاں نال بناواں. میرا مقصد ہور کوئی نہیں میں انہاں کول منگنا کچھ نہیں. حسرت میری یہ ہے عرصے بعد آندے پین جتنی دیر وہ کھانا کھاسن میں انہاں دے چہرے دے میں معرفت علیہ دا دارن کیا دیگر ہوئی میری سین دسترخوان بچھایا کھانا پیش کیتا. بھراواں کو باہن دی جھا دسی سارے بھرا اپنی اپنی جھا تے بہ گئے. میری سین کھانے دی دعوت دیتی. گجرالے ہو آپ اس انداز نال بیٹھیے 17 دے 17 بھراواں کو انج لگدا ہا جو زینب میڈو دے تھی بیٹھی. آدھی کھانا کھو کہیں دی جرت نہیں تھی دی
کھانے دو ہاتھ وداویں میری سین آدھی ہے کہیں نکرانی دے ہاتھ دا بنایا نہیں میں اپنے ہاتھاں نال بنائے جنت وانگ لذیذ کھانے کیوں نہیں وے کھاندے سارے یک زباں ہو کے آدھن تو ساڈو دیکھیں تے اساں کھانا کھاؤں میری سین آدھی ہے میں اہتمام بھی ہی واسطے کیتا ہے جتنی دیر تساں کھانا کھاسو میں تواڈے چہرے دیکھ ساں 17 وچوں حسین اپنی جات اٹھ کے آدھے جتنی دیر کھانا کھاسوں ساڈے چہرے دیکھ کے رج ویسے جڑے بہنا والے ویر بیٹھے ہو میری سین آدھی ہے میں رجن دا آکھ ہے قیامت تک تساں سامنے بہو میں دے دی راواں نہ میں تھک دیاں نہ میں رج دیاں لفظ وقت سن نہ میں تھک دیاں نہ میں رج دیاں جڑے بیر کھڑے ہو نہ میں تھک دیاں نہ میں رج دیاں جڑے حالے تک چپ کر کے بیٹھے ہو ہن گال تواڈے تے مک گئی جیڑی بہن بھراواں دے چہراں دی اتنی عاشق ہووے اوندا ایو حق بندا ہے ہک بھرا دے جنازے چوں تیر کڈھے بے بھرا دا جنازہ تیراں تے دیکھ کے کن کر کے ایویں گزر ونے جویں لگدا ہی کچھ نہ تھوڑا اونچے کر دے اس نال چھیتی بس ٹھیک ہے کر بس اینو کھول سٹینڈ نو کھول لے ہاں بس تواڈی آسانی چاہنا کوئی لفظ ضائع نہ جاوے ہاں سیکھ میرا ماں کھانا کھادا عرب دا یہ رواج ہے تے ہر شریف میزبان دا یہ فرض بندا ہے کوئی مہمان آوے پہلے اس دی خدمت کرے خدمت تو بعد اس دے کول اس دا حال پوچھے سفر نامہ پوچھے میری سینی پہلے بھراواں کو کھانا پیش کیتا ہے جس ویلے 17 دے 17 بھرا کھانا کھا بیٹھن اس ویلے میری سین حال پوچھا ہے تے پہلا سوال کیتا ہے بابے دو خیر ہی خیر نال تائے وے میرے ویر میں بھی علی دی دھیاں یہ جڑے تساں 17 کٹھے آئے ہو کہیں مقصد نال آئے ہو میں کو دسو بابے خیر نال بھیجے کہیں دی جرات نہیں تھی دی دسیں نساں تے کو گھنن واسطے آئے ہیں اپنی جہات اٹھ کے آدھی اسان حسین اے چپ راویں اے چھوٹن تساں میرے کول وڈے ہو نالے زمانے دا امام ہو میں کو تساں دسو باب خیر نال تا بھیجے حسین آدھے حالے ناسے دسنا حسین دی داڑھی ہنجوان نال پس گئی تے فرمیندن وات پوچھ دیں بابے بھیجے اساں تک کو گھنن واسطے آئے ہیں بابے بھیجے اساں تک کو گھنن واسطے آئے ہیں میرا وعدہ ہوں بندے نال جڑا بندہ آدھے مجلس جوائنہ میں کو رومن نہیں آندہ صرف ان لفظ کو اتھوں محسوس کرنے بابے بھیجے اساں تک کو گھنن واسطے آئے ہیں بھرا دی داڑھی چمکے آدھیے وقت روندہ کیوں ہیں اے کوفہ جڑاں تو آکھ سیں میں شامی لگی ہوئی
میری آج دی مجلس جاؤ کھالا بداؤ جڑے خریدار ہے بیٹھے رو نہیں جنہ تو آگ سیں میں شام ہی لگی ویسا نہ تواڈے حکم تو انکار نہ بابے دے حکم تو انکار جلدی میں ہاں پر میرے مزاج تو واقف ہو یہ ہون او لفظ جنہ اتنا ادب ہے میرا وعدہ قبر چ یاد آ گیا اکھاں دا وضو ہووے سی جلدی ہاں پیدل ٹرن دی ڈا نہیں آندی سواری کیڑی تے گھن ویسو حسن آدھے محمل بھرا دی ڈاڑی چم کے آدھیا نراض نتھی میں تڈسات سئی محمل کئے کوں آدھے اتھا شیعہ دا ماتم حق بن دے محمل کئے کوں آدھن فرمیندن بہن ایک جانور ہے اٹھ اندے اتے پلان رکھیں دے اتے کچاوا وط پردے داران دا پردہ جیندے تے مستورات سفر کریں دین ایکو آدھن محمل حسرت بری نگاہ بھیرا دو دیکھ کے آدھئے اے تڑسا اٹھ کیویں ہوندن امام حسن مجتبہ فرمیندن عباس وان حویلی دے اندر اٹھ گھننا محمل بنا کے دکھا ساری بہن کو پتہ لگے محمل کیویں ہوندن عباس اٹھ گھننا ہے محمل بنا کے دکھائے آدھی یہ سمجھ آ گئی اے سواری ہے جیندے تے میں سفر کرنے تواڈے مزاجاں تے ناگوار نہ گزرے ہن اے تڑسو میں دے تے چڑساں کیویں حسن فرمائندا نما فضا تو ساری ماں ہے تو ساری بہن کو اٹھتے باہن چڑھن لاہن دی تربیت دے تاریخ آدیت ترائے دہاڑے جناب فضا جناب سیدہ عالیہ کو اٹھتے باہن چڑھن لاہن دی تربیت دیتی ترائے دہاڑا تو بعد فضا دا سر چم کے آدھی اماں لگی وان میری طرفوں میرے بھیراواں کو مبارکی دے چا تے تسلی بھی دے چا تے انہاں کو مان کے آگ بہن پیا دیئے این سفر تے سارے نال ہو سو ہو سنگدائے کنا نال نہ بھی ہو سو تا میں اٹھتے آپ چڑھ بھی ویساں وہ امیر بندہ ہے جندے منہ چوہالے تک ہے نہیں میں اٹھتے آپ بہ بھی ویساں میں اٹھ تو آپ لہ بھی آسان حسین آدھے درد دائیو کھاندہ ہے آج ساڑھے آسرے تے تو چڑھ سیں حسین آدھے جڑا ساڑھے بعد چڑھنا ہو سی آتے دے ہاتھ رجھ ویسے اس تو بعد سفر شروع ہویا شیعہ سنی دوستو بابے دے حکم مطابق امام حسن مجتبہ نانے دا بڑھڑا صحابی عروہ غفاری مہاری منتخب کیتا سفر وقت وہیں ترتیب نال جی میں بابے ڈسا جتھاں تھک پوے آ قیام کرنا سارا سفر مکا کے میں قریب آونا چاہنا کوفے دے 5 میل بہرا کے قیام کیتا نے قاصد بھیج کے بابے کو اطلاع دیتی نے بابا دھیاں آئیاں بیٹھیاں انہوں علی شہنشاہ تک جلا اطلاع پہنچی میرے امام 90 مناد کو سڑے مناد سمجھتے ہو نا بچے میرو دیکھو چھوٹے بچے میرو دیکھو اعلان کرن اللہ منادی کرن اللہ 90 مناد کو کیوں سڑا نے یاد رکھا ہے ایک کوفہ کوئی چھوٹا شہر نہیں ایکو توڑے امام اس دور دا اسلامی دارالخلافہ بنایا تاریخ پڑھو ایکو اس زمانے دا ورلڈ دا روشنیاں والا شہر آدھے ہیں
یہ ہونی کو علی دی دھی دیاں بد دعاواں کھا گئی ایندہ نوے بازار ہا ذمہ دار ذاکر دا پتران ذمہ داری نال پیا پڑھنا ہک نہیں نوے بازار علی نوے مناج کو سار کے حکم منا کھے ونجو ہک ہی گلی ہک ہی محلے ہک ہی کوچے دے وچ ہک ہی گھر دے سامنے اعلان کر کے آکھو چا علی امیر المومنین پیاد ہے جائیں ضرورت دیاں اشیاء خرید کرنی دیگر تو پہلے خرید کر گھنو دیگر تو بعد بازار اچ نظر کوئی نہ آوے کوئی پوچھے تا دسائے چا اندیاں دھیاں آئیاں بیٹھی تے اون دھیاں دے استقبال واسطے منجنے وات دھیاں دے پردہ کتنا پیارا ہے تاریخ دیئے جتھاں دھیاں دا قیام آئی تے جتھاں دھیاں دے رہائش دا گھر بنائیس این 5 میل دے سفر اچ علی دوہاں پاسوں کناتا لوئیاں آپ گھوڑے تے سوار ہوئے انہوں علی دے ہر پتر دی خواہش ہے بابا آسی گھوڑے دی واگ نپ کے میں لہے ساں پر میرا بابا پڑھدا رہندا پتران دے اس کارنامے تے علی اتنا خوش ہوئیں آپ گھوڑے تو لتھن میں متھے تے ہاتھ رکھ کے 17 پتران دو دیکھ کے فرمائندن آج علی تو ادا شکر گزار تو سامیں علی تے بڑا احسان کیتا ہے تو سامیں دی حسرت پوری کیتی ہے میریاں دھیاں کو میرے وسط شہر اچ گھننے ہوئے جی میں اے احسان کیتا ہوئے ہک بھی احسان کرو میں ہر منہ چوہے سننا چاہنا بابا کیڑا احسان حکم کر علی فرمائندن 17 دے 17 لگے ونجو آلیہ دے خیمچ تو میری طرف مانی کہ میری دھی کو آکھو بابا پیاد ہے اگر تیری اجازت ہوئے میں خیمہ دے اندر لگا میں مجلس اپنے حصے دی پڑھی کھانا میں سمجھا کے پڑھن دادیاں جو میری فطرت تیچے جڑے چپ کر گئے ہوئی 70 تے میری بھی دھی ہے تو یقیناً دھیاں آلے بیٹھے ہو سو دھی تے پیو دا پردہ ہوں دے بزرگو پیو جو گھاری چاونا ہوئے دھی کول پوچھ دے ہاں میں کو ذکر دی قسمیں پر اے او دھیے ایندہ پیو کو لی پردہ میرا گئے چپ کر کے جنہ ولین تا سارے روندے ودن علی فرمائندن میں خوش ہاں تو سا روندے کیوں ہو حسان آدھے تیری دھی دے جواب روئے فرمائندن میری دھی کے آدھی ہے حسان آدھے بابا تیری دھی پہ آدھی ہے میں نہ جان دی علی میرا بابا ہے پر میری طرفوں میرے بابے دے اگو ہاتھ بن کے آکھو بابا جو آدھے میں اندر لگا ہاں حالے ڈی کھڑے بابا تا میں دو دیکھ سی میں بابے دو کی میں دیکھ سی بابا میرے نال بولے سی میں بابے نال کی میں بولے ساں یا ستر ذہنی تو رکھو چاہ جو میں مجلسی تھئی مقامنی ہے میں بابے دو ڈک ساں کی میں بابے نال الویساں کی میں دسنی یہ گالے آخر بولی کڈن رہی تے 19 تو 21 تک بابے دو ڈٹھا کتنا ہے ڈاڑی انجوان نال پس گئی فرمائندن میرے پتر میری اپنی قسمت آج میرے نال نہیں بولیں دی کل شرابیاں نال کی میں بولیں چلو اے نہیں منیں دی ان دی اپنی مرضی ہک بئی مناؤ تے ضرور مناؤ بابا بھئی کیڑی منویندیں فرمائندن لگے ونجو میری دھی دے خیمچ تے اکوانی کی آنکھو بابا پیاد ہے آلیات تیرے زندگی چ کئی مہاری تبدیل ہومنن
اگر اجازت دے چا جیڑا باقی 5 میل بچ گئے میں علی تیرے اٹھ دا مہاری بنا تاریخ چالیا دے کوئن جندہ اپنے زمانے دے 3 امام اٹھ دے مہاری بنن پر میں نے میری طرف ضمانت دیوائے میں سار چاہ کے ان دے محمل دے پردے تو ہی نہ دیکھ سا پر آج جیڑا کچھ میں دسیندہ ونیا او کو دل تے لکھ دی ونے بیراواں سوار کیتا علی مہار پکڑی سفر شروع تھیا اگر سمجھو تو مسائب میں ہن پڑھنے جنہ کوفے جو داخل تھین پہلا لفظ علی دھی نالا کھا میری دھی میں سر چاہ کے تیرو نہ دے دا میں زمین دو دے دا تو محمل دا پردہ ہٹا کے دیکھ اے نصرانیاں دا محل ہے ہن میں منت نہیں کرنی تھوڑی دیر تو بعد آدھین اے یہودیاں دا محل ہے اے بنی عدی قوم دا محل ہے اے ای شہر دا صدر بازار ہے اتھا راش بہوں ہوندہ ہے آج میں بازار بند کر رہے ہوئے 90 بازاران دے راہ اتھائیاں ملدن گجرالے او کدا نہ پیو دے نال بولن علی ادب دا سر جھکا کیا دیئے بازاران دے راہ پتران کو ڈسیندن میں تری دھیاں سیادہ دائیو درد کھاندہ ہے آج دھی بڑھ کے آئی جدہ وقتا سے مدہ حسن بھی تو جیندہ سینہ دکھ دائے بے شک ماتم نہ کرے حوصلہ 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 اے ہون مشترکہ مکان ہے بازاران دے راہ پتران کو ڈسیندن میں دھیاں علی فرمائن آج دھی بن کے آئی جدہ واتا سے میڈا حسن بھی تو ہو سے میڈا حسین بھی تو ہو سے میڈا عباس بھی تو ہو سے بس بھئی زندگی وفا کی تھی تو وقت کہیں ویلے ایک بیا حصہ جڑا ہون چھوڑینا وہ تفصیل نال پڑھساں میں ہی میں پڑھدا رہنا وسدہ دیکھنیاں بازار بند کر کے کوفے آلاں کو دھی دی عزت ودا ڈسیندہ کوفے آلاں کو ڈسیندہ ودا ہے کیونکہ جنہ سین آئی آئی نا تاریخ آدھی آئی نا کوفے دیاں عورتاں چھتاں تے کھڑ کے پھلان دی بارش کیتی آئی تیلی شہنشاہی نا عورتاں نال ہکا گال کیتی آئی جو وعدہ کرو جنہ وعدہ آسی پتھر تا نمرے سو توڑے ہی سوال تے میں ہی کو جواب دینا لفظ کوفہ جڑا ہے نا حسنین کوفہ ان دے 2 مطلب بندن ایک مطلب بندے کو پہاڑ فا بلند بلند پہاڑ پر اتھا اے مقصد نہیں ہو سکتا جو کوفہ سہرا ہے پہاڑ نہیں ان دا دوجھا مطلب بندے خونی ریت خونی ریت اے 19 رمضان تو شروع ہوئے تے 12 محرم تک ونج بنے 19 رمضان 40 ہجری کو اندی ابتدا تھئی 12 محرم 61 ہجری کو اندی تکمیل تھئی 19 کو علی کو ضرب لگی 12 محرم آلے دیہاڑے کوفے دی او گلی نئی جتھاں آلیاتے پتھران دی بارش میں ان مقصد دو آمنا چاہنا انہاں دے حصے دے لفظ پڑھنا چاہنا
जिन्हां दा जायदाद ही ता घाट पर मुकान विच वध हिस्सा है वसदा देखणियां 38 हिजरी को आइयां 38 हिजरी दा रमजान आवन वाली ईद प्यू दे नाल खुशियां नाल गुजारी ने 39 हिजरी दा रमजान आवन वाली ईद प्यू दे नाल खुशियां नाल गुजारी ने चलो ईद आवन जो आली है अली आलां दी पूरी नौ सी तो वत कहंदी ओसी वा दुआ मंगो चा ना ईद आले डीहां दे विच शाला कहीं धी दा बाबा न मारा मैं आदाराना 6 महीना बाद ईद होवे ना पहली ईद प्यू तो बाद औखी होंदी है तुहाडे कोल पुछदा उन्हां धीआं किवें ईद कीती होसी 9 दी पहले जिन्हां दा अली जियां बाबा मारा तुहाडे वास्ते दुआ करे ना देख ना सकदा भावें सैयदां जुरत नहीं मेरा इहो हर जहात ते तबलीग भी इह होंदी है ते मकसद इह होंदा जो पर्दे दा एहतमाम होवे ओ पर्दा लाजमी होवे जेड़े पर्दे को सजाद रात रोंदा रही है बहरहाल दुआ करे ना शाला ईद अपने प्यू नाल भिरावां नाल अहलो यार नाल खुशियां नाल गुजारो या आवन वाली ईद अली दियां धियां मिट्टी ते बह के गुजारो 40 हिजरी 18 रमजान क्योंकि जड़ा जिंदगी दा आखिरी रमजान है इंदे अली शहनशाह एक दस्तूर बनाया अफतारी ही औलाद कोल करेंदे हैं सहरी बैकुल अफतारी बैकुल एक वक्त 18 रमजान सुबह दी सहरी करके अली शहनशाह मस्जिद दो टुरन या मेरे इमाम दी बे औलाद थी जनाब सैयदा उम्मे कुलसूम बाबे को वेंदा देख के दिल आख आसमान दो देख के आदि लजपाल जो हैं पुत्र ना भी देवना धी देवे आज मेरी धी भी होवे आ तो वन के अपने नाने को सहरी या अफतारी दी दावत देवे आ साहिब अकीदा लोगों मेरा तुहाडे ते सवाल है मोमना दे दिल ना चरावण वाले अली धी दे दिल दी न सुनी हो सी बोलो कदम रुक गए पिछा वलन बाबा खैर नाल वल्ले वे फरमांदन मेरी धी तैं जड़ा को गिला दिता है ना वो मेरा दिल हला छोड़े ओ लजपाल है ओ कहीं को देंदा है कहीं को नहीं देंदा कहीं को दे के अदमेंदा है कहीं को नहीं दे के अदमेंदा तेरी ये हसरत है ना तेरी धी पुत्र होवे मैं को आके सहरी अफतारी दी दावत देवे आ मेरी धी उसको ले बेहतर नहीं मैं अली आप टुर के आया मैं हुण तक तेरे बहना भेरावां चू किसे को 2 वक्त नहीं दिते एक वक्त दिता है पर तेरी इस हसरत अली हो के वादा पिया करे ना मैं आज दी अफतारी भी तेरे कोल करे सा शब भी तेरे कोल गुजरे सा सहरी भी तेरे नाल करे सा गुजरा लियो धी दा सर चुम के फरमांदे नो हुण ता बाबे ते राजी है बाबे दी शहादत तो बाद मेरी सैन बहना को कट्ठा करके आदि है जदा बाबे ये गाल की आई ना मेरिया खुशियां हद तो वध गई मैं वत वत उस जहाज की सफाई की जिथा मेरे बाबे दा मुसला विछना हा अफतारी वास्ते मैं 3 प्याले पेश किते जाओ दी रोटी दे नाल एक इंच नमक एक इंच खजूरा एक इंच दूध मेरे बाबे दी दीद पई फरमांदन मेरी धी तू अली दे मिजाज तू वाकिफ है अली अपनी पूरी जिंदगी ना पेट भर के सैरी कीती है ना अफतारी कीती है यही तुहाडे मौला दा हुक्म है जो एक वक्त एक खाना खाओ फरमांदन ए नमक काफी है जाओ दी रोटी नाल नमक च खासा खजूरा रख छोड़ प्यू धी रल के च सहरी वेले खासों कोई है जड़ा इशारे दी कदर करे वा धी दा सर चुम के फरमांदन ए दूध दा प्याला
کہیں محفوظ مقام تے رکھیں ہو سکتا ہے کل تیرے بابے دا کوئی مہمان آونے تاری اپنی مرضی بھائی تاری اپنی مرضی ہے میری سہن آدھی ہے بابا میں غریب پیو دی دیاں میرا حسن جیاں امیر بھرا ہے کل تواڈا 1000 مہمان آیا میں 1000 پیالہ دودھ دا پیش کرے ساں روزے دی خشکی ہے تساں تناول فرماؤ دھی دا سر چوم کے فرمائے نن تیرے بابے دا فرمان ہے رزق اللہ دا ہے ونے دا میں علی ہاں تو میری دھی دودھ دا پیالہ میں وہ مہمان دے نصیب وچ لکھ چھوڑے میری سائنہ دی بابے وات دسے میں کو سمجھ نہیں آئی میں بابے تے وات سوال کیتے ہیں بابا مہمان تا اگے بھی آندن یہ کوئی خاص مہمان ہے بابا تواڈے ای مہمان دی کوئی نشانی فرمائے نشانی میں دے چھوڑے نا جڈا عباس دا امامہ کھل کے گالی چاونے جڈا کوفے دیاں دیواراں ہلن لگ ونے سمجھ ونے تیرے بابے دا مہمان جوانی امانے جوانی امانے بی بی آدھی ہے بابے وات دسے میں کو سمجھ نہیں آئی بس پوری رات میرے بابے عبادت کیتی صبح دی سحری بھی میرے نال کیتی 2 دانے کھجوراں دے کھاتے گھٹ پانی دا پیتا فرمائے میری دھی تے ایک وقت منگے میں رات بھی گزاری ہے سحری بھی تیرے نال کیتی ہے میری دھی اگر اجازت ہوئے ہون مسجد وچ لگا ونجا بی بی آدھی ہے جی میں رات گزاری آئی فجر علی نماز تھائیں پڑھ جا اجے بیر نہ ونوے میڈا حالا دولے سیدہ دے میری دھی میں مسجد چوینا میں اذان ڈیونی ہے چڑھا نال نہیں کو تیرے بابے دی اذان دی انتظار عرشیاں کو انتظار فرشیاں کو انتظار جنت دے وچ تیرے نانے کو میری اذان دی انتظار 18,000 جنس کو تیرے بابے دی اذان دی انتظار سیدہ دے میری دھی مسجد کو تیرے بابے دی اذان دی انتظار بی بی آدھی ہے جیندے رامن میڈے بھرا میں جو ڈھیر بھرا واندی بینا سارے دلے جے تیرے نال مل دینا آج میں دیکھیں بھرا کو آنکھ تیری جھات اذان چلے ہوئے سیدہ دے بھرا واندی آندی تو سن سے بابے دی چھیکڑی اذان آئی ہائے کرنا اگلے سال نصیبان لروسی سیدہ دے بھرا نیت دیسنیا میری چھیکڑی اذانے میری سائن گالی چمائی پاتی ہیں بابا نام ونجن دین دی علی دھی دے گو ہاتھ چا بدن گجران لے ہو کوئی مولا دا چھوٹا ذاکری ہوئے مجلسی چو توارے اگوں ہاتھ بدے تو سن رو پوندے ہو جڑی دھی دے سامنے ید اللہ ہاتھ بدے رومن لگ گئی ہے آدھی بابا ہاتھ کیوں بننے سیدہ دے تیں ایک وقت منگائے میں رات بھی گزاری میں سہری بھی کیتی میں اجرت منگنا بابا حکم کر میری ہر چہرے تے نگاہے سیدہ دے میں مسجد میں نا تو زینب دے دروازے تے ون ستی پیوے اکو جگہ جاگی ہوئے اکو اٹھا اکو آنکھ
کے پڑھدا کھڑا سیدہ دے بھین کو کھولے جھا پکا گنے جیڑے لے جچ میں آج آدان دیواں کوفے دے وچ ای لے جچو خطبہ دیوے کہیں کو پتہ نہ لگے دھیے یا لیے میری سین آدھی ہے میں گالی چمہیں پاتی ہوں سیدہ دے صبر کر اے وقتی گزر ویسے بی بی آدھی ہے میرے بابے صبر دی آیت پڑھی ہون میرا واسن نہیں لگدا جو میں بابے کو روکا میں دے تھی رہی ہاں میرا بابا ٹور گیا ہے جنہ بابا حویلی دے دروازے تگی ہے سارے گھاری چراہن آلیاں پالتو بدخاں اللہ جانے پہلے کتھائن پرواد کریں دیاں چیخ دیاں میرے بابے دے پیران تے ڈٹھیاں پار کلیں دیاں لگ دائی میں جی میں منت کریں دیاں میرے بہر نہ بنیاں متا دیاں رول بجنی میرا شفیق امام مٹی تے بیٹھے وقت تھوڑا ہے بس مکیندہ پیاں مٹی تے بیٹھے فرمیندن گھبراؤ نہیں تواری پارت دیتی میں نا بدخان کو روک کے میرا امام مسجد ہی چاہے گجران لے او تاریخ آدھی ہے کتا ابن ملجم پھوڑ دے ہیڑ چھپا ہویا زمانے دا امام ہے پیر دی ٹھوکر نال ہٹایا نے ایکو اٹھایا نے ایسا اوندے منن والے ہیں جے قاتل نال سختی نہیں کی تھی کہیں تاریخ وچ نہیں ملدا جو علی سختی کیتی ہوئے قاتل سمجھ کے سختی نہیں کی تھی بڑی شفقت دے نال قاتل دو دیکھ کے فرمیندن میرے شہر وچ بکھا زم گئے میرے تک کوئی ناراضگی آوی میرے حسن دا لنگر ہر ویلے چل دے میرے حسن دے دروازے تے آویں تے کو چنگا کھانا بھی ملے تے کو چنگا بستاری ملے بہانہ نہ دے مولا رات ڈھیر ہو گئی دور دا سفر کیتا ہے مسجدی تاں ستاں زندگی دی حسرت ہیک نماز میں توڑے پچھوں پڑھا سیدہ دا میں دو دیکھ میں کو سنیان میں علیاں سوچ کے رب مارے میری علیہ دا وطن دور ہے تے کو کہیں بھیجائے تے خنجر کتھوں گھدائے تے ظاہریچ کتنی دفعہ ٹبو کے دیتن سب کچھ جاننا پر اون دی رضا تو اپنے ارادے کو قائم ہو نمازیاں دے آون دا ویلے میں اذان نہیں کیونکہ اول وقت نہیں اذان دا تا میں ہکو کلمہ پڑھ ساں تے سمجھ ویسو تا مجلسی تھائیں بھی پوری ہو ویسی گل دستہ اذان تے آکے علی دردان دے نال اذان شروع کی تھی اللہ اکبر تیرا دل ہلے تو تو ہے کریں مسجد چلی اللہ اکبر آکھے زینب تو مسلح چھوٹ گیا ہے پیڑی دنا ہکر مار کے آدھے کمرے چھوڑو باہر آکے بابے دی اذان سنو بی بی آدھے ایویں لگ دے آج روندہ کھڑا ہے او شاہ اجڑان والیاں ہیں حوصلہ جوان حوصلہ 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 آدھے لے جد سیندہ آج چھیکڑی اذانے حوصلہ اذان مک گئی نمازی آ گئے میں آدھرانا علی دی اذان نہیں عرشی بھی آئے، فرشی بھی آئے، صفاں بنیاں،
پہلی صف 17 پتران دی میں شہزادے محسن کو اتھا حاضر سمجھنے نا ہک عباس ہے جے کو حکمہ نہ کھانے جو آج گھر رہا میں مقصدی ہا کوئی تدھیاں کو سہارا دے ونا لو باقی موجود ان دوجی صف صحابیاں دی تریجی صف وچ ایک کمینہ میرے امام دی سید وچ کھڑا ہے ان شہادت پڑھنی ہے منت دا ویلا نہیں اقامت امام حسن آکھی جماعت کھڑی ہو گئی پہلی رکعت دا پہلا سجدہ مکہ ہے علی دوجے سجدے چ گیا ہی کمینے اپنی چھات چھوڑی پیٹ نال ظاہر لودا خنجر بدی ودائی کڈھا ہے دوہاں ہتھاں نال وار کیتا ہے سمامے دے ٹکڑے ٹکڑے مسلح راتو رات محراب تے خون دے چھینٹے جبرائیل صدا دیتی ہے قد قاتل الامیر المومنین آدھا وڈا کائنات یا مخلوق کا سن گھنا علی مارا گئے اور ماتم دا ویلے ماتم دا ویلے ہر مجلس وچ منت کریں میں سید بھی ہاں آل علی چواں ہاتھ بن کے جواناں دے اگوں منت بھی کریں جیڑا علی آلے وس لگ دے ہوں دی نماز قضا نہ ہوئے کیونکہ اندے بچڑے بھی نماز دی اہمیت دسی علی بھی ضرب تو بعد حسن دو دیکھ آدھے پہلے نماز پڑھا دوجی رکعت امام حسن مکمل کرائی نماز مکی پندھنا پوتر جوان صحابی قاتل دے پچھو بھجن دو بچڑے علی دے حسن حسین کول بیٹھن حسن سراندو بیٹھے امامے دے نال خون بیٹھا پنجین دے حسین پیرالے پاسو بیٹھے تلیاں چم کے آدھا دھیاں رول گئیانی کارماتم واد تو واد 2 منٹ بکایا بٹھڑے صحابی نڈھال تے کمزور صحابی دیواران نال ٹکرا وجہ مرندن سادہ زمانے دا امام کچھ دیر تو بعد مسجد علی دا زخمی سار حسن دی جھولی چلہن لگ گئے حسن آدھے بابا دردی سید آدھے درد نہیں حسن آدھے تڑپ دا کیوں ہے سید آدھے صحابیہ کو آکو مسجد چھوڑے نو میری زینب آگ سید آدھے میڈیا دھیا اتھائی آخری وین حوصلہ آخری وین جنہ کو پچھلے لفظ یادن پہلے لفظ یادن جدائی آئی میں بابے دو دیکھ ساکی میں ہنائے لفظ یاد میں بابے نال بولے ساکی میں ہون حسن کو لا کے آدیا ہٹ وانجے ویلا پترہ دا نہیں دھیا دا گجرہ لے پہلا موقع ہے دھی سار جھولج بات ہے آج دھی دے دھی علی اکھا بند کی دیا پیو دی ڈاری چمکے آدھیے تونے ہوڑتا دھی دو دیکھے ہاں تیدے زخم میں آپ دھوئے دی ہاں تیدی حسرت ہے جو دھی بولے میں تیدے نال بولے زندگی مکی منجے پرواہ کوئی نہیں میں باہر آلے جڑے کھڑے ہو چاندہ جتنے سامنے بیٹھے ہو جیڑا ہاتھ ہون سارتے آوے دل دی دعائے شال علی دی زری نال مسوے آدھیے بابا عید آمن آلیے داستا صحیح میں عید کیویں کرے سا وقت داری چمکے آدھیے او دیاں بول خوش قسمت ہی
ایک وین پڑھنا چاہ اجازت ہے نیاز حسین وقت وعدہ کرو جتنے جوان بیٹھے ہو ای ستر تے ماتم تے دل بنے وقت چہرے دا کرائے سیدہ دے عالیہ وطن والویسے میری آخری دعا کھوینا دیا بابا اتھا کیا بچ گئی ہے سیدہ دے مدینے ونی نانے کو میڈا سلام دے میں جدہ ماں دی قبر دے ونی ہاتھ جبنے اکوا کے بابا بھی یاد ہے میڈے سامنے تے کو مارانے ای گالتی معافی مگ تیڑا بدلا میں نا گھن سنگیا مجبورم کیا کر ماتم علی